اللہ دی قسم نانا بھی بے مثال ہے، نواسے بھی بے مثال نے، دماد بھی بے مثال نے، اللہ بیٹیاں بھی بے مثال نے، بیویاں بھی بے مثال نے، اہل بیت والے بھی بے مثال نے۔ میرے پیغمبر دا ہر صحابی نرالا ہے، ہر صحابی بے مثال ہے، ہر صحابی عظمت والا، ہر صحابی شان والا، ہر صحابی مقام والا۔ اللہ آخری بیٹا ہے، 6 ماہ دا بیٹا ہے، انج کر کے ہاتھ اندر اٹھایا ہے۔ امام حسین فرما دینے اوے کوفے والے ہو، تہاڈی لڑائی تے میں حسین دے نال، تہاڈی دشمنی تے میں حسین دے نال، اے میرا 6 ماہ دا بیٹا ہے، اے پانی تو ترسدا پھریا ہے، ایندا کیا جرم ہے، ایندا کیا قصور ہے، حتیٰ کہ انہاں ظالماں نے پانی دین دے بدلے انہاں ظالماں نے تیر چلایا ہے۔ انج کر کے امام حسین دا 6 ماہ دا بیٹا گردن اندر آ کے تیر لگائے، اللہ دی قسم رب نو پیارا ہو گیا۔ امام حسین نے انج کر کے 6 ماہ دا بیٹا زمین تے لٹایا تے گلے چو تیر نکالیا، خون دا پھوہارا نکلیا، انج کر کے لپ پری تے آسمان وال اٹھا دیتے۔ اے کائنات دے ربا، اللہ میں اپنا آخری بیٹا 6 ماہ دا اللہ تیرے رستے اندر قربان کر دیتا۔ اپنی دنیا یوٹیوب چینل۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ وقال النبي صلى الله عليه وسلم حسین منی وأنا منه حسین۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نثارے، اے جنتی لوگ نثارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ میرے دل وچ محبت ہے محمد گھرانے دی، میرے دل وچ محبت ہے محمد گھرانے دی۔ کرا میں ساری عمرہ نوکری اس آشیانے دی، کرا میں ساری عمرہ نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نثارے، اے جنتی لوگ نثارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے، جو کلہ ہی داتا مشکل کشا حاجت روا، بگڑیاں بنانے والا، بیٹے اور بیٹیاں عطا کرنے والا، عزت اور ذلت دا مالک، ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم
امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، نبی رحمت، رحمت دو عالم، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ اور بالا واسطے میرے قابل احترام بزرگوں اور نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہنوں، سب تو پہلے اسی اپنے پیارے اللہ دا شکر ادا کریے کہ جس اللہ نے سانو اپنی کار آمدی توفیق عطا فرمائی۔ اس تو بعد میری دلی دعا ہے اللہ تعالی سب دی حاضری، مل بیٹھنا، سننا اور سرانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ آئیے حضرات محترم، میں آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک 20 اگست سن 2021 دا ایک خطبہ جمعۃ المبارک میں جرا موضوع جرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا۔ اسلامی مہینیاں چو محرم الحرام دا اے پہلا مہینہ شروع ہے، جس دی تقریباً آج 11 تاریخ ہے، اور اسی مہینے دے اندر بڑے بڑے سانو واقعات ملتے ہیں، جیسا کہ یکم محرم نو سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا تذکرہ ملے گا، اور اسی طرح اسی مہینے دی 10 محرم نو سیدنا جناب امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا بھی تہانو ذکر اور تذکرہ ملے گا۔ کون سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ؟ آئیے حضرات محترم، 10 محرم اس مہینے دے اندر میرے پیارے امام حسین رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی دے نال انہا ظالمہ تے بدبختہ نے شہید کیتا ہے۔ آئیے انشاءاللہ آج دے عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں جرا موضوع سیرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے بارے اور آپ دی شہادت دا تذکرہ داستان میدان واقعہ کربلا، انشاءاللہ واقعہ کربلا دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی۔ کون سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ جنہ دے نانے دا نام امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، سبحان اللہ، ہائے اے حسین میں تیری عظمت تو قربان جاواں، تیرے نصیباں تو قربان جاواں، اللہ اکبر اللہ۔ اگر امام حسین نو نواسا بنن دا شرف ملیا ہے، کتنا پیارا شرف ملیا ہے کہ حضرت حسین دے نانا جی دا نام حضرت محمد صلی اللہ علیہ وسلم اور آپ دی نانی دا نام سیدہ ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ۔ حضرات محترم، آپ دے باپ دا نام سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ، آپ دی امی جان دا نام سیدہ ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، آپ دے بھائی دا نام حضرت حسن رضی اللہ تعالی عنہ۔ آئیے حضرات محترم، بلا تمہید میں اپنی بات دا آغاز کراں۔ آئیے ذرا مکمل توجہ کر دے جانا، غور کر دے جانا۔ میں شروع اندر آپ دی سیرت، آپ دی عظمت اور شان دے حوالے دے نال چند حدیثاں، اس تو بعد انشاءاللہ واقعہ کربلا، تذکرہ شہادت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے بارے چند باتاں۔ آئیے ذرا اللہ دے قرآن پہ غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالی میرے سمیت سانو سارے انو انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان کردہ پہ آئے۔ مالک کائنات دا قرآن بولیا
فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے گھرانے دا تذکرہ قرآن پاک اندر کر دیتا ہے، اہل بیت دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بیان کر دیتا ہے۔ اللہ فرماتے نے سنو کائنات دیو لوگو، دنیا والوں مسلمانوں، میرے پیغمبر دا گھرانہ ہر گندگی تو پاک ہے، ہر برائی تو پاک ہے۔ میرے پیغمبر دے گھر والے اہل بیت والے ہر قسم دی گندگی تو اللہ نے پاک تے صاف کر دیتے نے۔ آئیے حضرات محترم، کون اہل بیت والے؟ اللہ اکبر۔ اللہ بلا تمہید میں اپنی بات کا آغاز کرنا چاہنا وا۔ آئیے نا ذرا حدیث پاک تے توجہ کرتے جانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر۔ اللہ ادھر علی پاک رضی اللہ تعالی عنہ دے گھر اللہ تعالی نے کرم نوازیاں کر دیتیاں نے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ جدو پیدا ہوئے نا، میرے پیغمبر نو خبرہ ملیاں نا، میرے آقا فوراً اپنی بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے گئے۔ میرے آقا فرماتے نے اے میری پیاری بیٹی فاطمہ، لیانا جرا رب نے بیٹا عطا کیتا ہے نا، ذرا میریاں تے زیارتاں کرانا۔ اے بیٹی فاطمہ، لیانا میرے بیٹے نو میرے قریب لے کے آنا، میرے دل دے ٹکڑے نو میرے قریب لے کے آنا، میرے پھول نو میرے قریب لے کے آنا، میرے شہزادے تے نواب نو میرے قریب لے کے آنا۔ سیدہ ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہ نے انج کر کے اپنے بیٹے حسین نو اٹھایا، میرے پیغمبر دی گود مبارک اندر لیا کے رکھ دیتا ہے۔ میرے آقا انج کر کے علی دنال مخاطب ہوئے نا، میرے آقا فرماتے نے اے میرے پیارے علی دسو نا اس میرے بیٹے دا نام کی رکھیا ہے، نام کی رکھیا ہے؟ پیارے علی فرماتے نے سونیا میں ان دا نام حرب رکھیا، حرب۔ اللہ اکبر۔ اللہ میرے آقا فرماتے نے علی گل سننا، ان دا نام حرب مٹا دے، حرب ختم کر دے، ان دا نام میں محمد رکھنا چاہنا وا۔ اللہ اکبر۔ اللہ یعنی میرے آقا فرماتے نے ان دا نام میں رکھنا چاہنا وا۔ پیارے علی فرماتے نے جی جی سونیا محبوبہ ضرور ہے۔ میرے آقا فرماتے نے ان دا نام حضرت حسین رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر نے نام منتخب کر دیتا ہے۔ حضرات محترم، اس دنیا کائنات اندر محبت دی گل ایوے، دو بچے ایسے نے ہنج کر کے حضرت زکریا علیہ السلام، میں قرآن پاک اندر پڑھیا ہے، حضرت زکریا علیہ السلام ایک دفعہ اللہ دے سامنے دعاواں پیا کر دینے، اللہ دے سامنے التجاواں کر دے پینے، کائنات یا ربا اللہ ایک بیٹا عطا کر دے، اللہ ایک پتر عطا کر دے۔ انج کر کے جدو زکریا پیغمبر نے رب کائنات دے سامنے دعاواں کر دیتیاں نا، اللہ تعالیٰ نے زکریا پیغمبر دیاں دعاواں نو سن لیا، دعاواں نو قبول فرما لیا۔ اللہ فرماتے نے اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسمہ یحییٰ۔ اللہ فرماتے نے اے میرے زکریا پیغمبر غم نہ کرو، میں کائنات دے رب نے تواڈیاں دعاواں نو سن لیا ہے، میں اللہ تعالیٰ نے توانو بیٹا یحییٰ عطا کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ ایک بیٹا یحییٰ پیدا ہویا، ایک بیٹا امام حسین پیدا ہویا رضی اللہ تعالی عنہ۔
ایک بیٹے دا نام ذکریا پیغمبر دے بیٹے دا نام میرے رب نے رکھیا یحییٰ اللہ اکبر اللہ علی دے بیٹے دا نام امام حسین دا نام میرے پیغمبر نے رکھیا حضرات محترم جیرا رب نے نام رکھیا ہے او بیٹا رب دا نبی بن گیا ہے جندہ نام رسول اللہ نے رکھیا نا او بیٹا جنت دا شہزادہ تے جنت دا نواب بن گیا ہے اللہ اکبر اللہ جس بیٹے دا نام رب نے یحییٰ رکھیا او بیٹا اللہ دا نبی رب دا پیغمبر بنیا جندہ نام جس بیٹے دا نام رسول اللہ نے رکھیا او بیٹا جنت دا شہزادہ جنت دا نواب بن گیا ہے اللہ اکبر اللہ میرے آقا فرما دینے اے میرے پیارے علی گل سنو نا ان دا نام سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات محترم کائنات دے رب نو امام حسین نال بڑا پیارے میرے پیغمبر نو اللہ لا سیدنا حضرت حسین دے نال بڑا پیارے انج کر کے جدو حضرت حسین پیدا ہوئے نا خوشیاں آ گیاں بہاراں آ گیاں علی دا پیارا ایتے اوے فاطمہ دا چین علی دا پیارا اے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین اچھی کو سبحان اللہ او کھل کے کونا سبحان اللہ اللہ اکبر اللہ اس حدیث مبارکہ دا ترجمہ علی دا پیارا اے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال او کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہراں او خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے اے چاواں والیاں گھڑیاں اوے رب نے وکھائیاں نے ویڑے وچ ویرنو کھڑاں دی ایک بہن ویڑے وچ نانے نال او کھیڑ دا حسین اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اللہ امام حسین دا نام رکھ دیتا ہے اور میرے آقا نے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دا حقیقہ کیتا ہے میرے آقا نو کتنا پیار ہے اپنے نواسے دنال میرے آقا نو کتنیاں محبتاں نے جناب حسین دنال اللہ اکبر اللہ آئیے دوسری حدیث تے توجہ کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ کرام نے میرے آقا ایک دعوت جاری نے چل دیاں رستے دی اندر میرے آقا دیاں نظرہ پہیاں مدینہ منورہ ہے میرے آقا چل دیاں اللہ اکبر اللہ انج کر کے جناب حسین تے نظرہ پہیاں نا جناب حسین رضی اللہ تعالی عنہ بچیاں دینال گلی اندر کھیل دے پینے جدو میرے آقا دیاں نظرہ پہیاں نا اللہ اکبر اللہ میرے آقا نے جلدی دینال اپنے قدمانو اٹھایا ہے انج کر کے جدو پیارے حسین دے قریب پہنچے نا جدو جناب حسین نے میرے پیغمبر نو دیکھیا دوڑنا شروع کر دیتا ہے نسنا شروع کر دیتا ہے ہائے ہائے سونے محبت دیاں گلانے محبت دا پیغام ہے انج کر کے میرے پیغمبر نے بھی دوڑنا شروع کر دیتا ہے اگے اگے حضرت حسین دوڑ دے جا رہے نے پیچھے پیچھے میرے پیغمبر دوڑ دے جا رہے نے اگر حسین ادھر جاول میرے آقا بھی ادھر چلے جاول اگر پیارے حسین اس طرف جاول میرے پیغمبر بھی اس طرف چلے جاول حتیٰ کہ میرے آقا نے اپنے بازوان کھول لیا میرے پیغمبر نے اپنی کلائیاں کھول لیا انج کر کے میرے پیغمبر نے جپا مار کے جدو سیدنا حضرت حسین نو پکڑیا نا میرے
आका ने सीने ना लगा लिया। हाय हाय मेरे आका प्यार करी जा रहे ने, मोहब्बत करी जा रहे ने। कहते मेरे पैगंबर अल्लाह ला इमाम हुसैन दे रुखसारा नू चुमदे ने। हाय कदे पछानी दे बोसे लै रहे ने। इंज करके मेरे आका ने सीने ना लगा लिया। हाय हुसैन मैं तेरे मुकद्दरा तो कुर्बान जावा, ए प्यारे हुसैन मैं तेरे नसीबा तो कुर्बान जावा। अगर तेनू बोसा दिता है ते आमिना दे दुर्रे यतीम मुहम्मद ने दिता है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका प्यार करी जा रहे। इंज करके मेरे आका ने अरशां वल अपने हत्थां नू उठा लिया। मेरे पैगंबर दुआवां कर दे पे ने, कायनात दे रब्बा जेड़ा बंदा मेरे हुसैन नाल प्यार करेगा अल्लाह तू उस बंदे नाल प्यार कर ले। अल्लाह अल्लाह इंज कह लो जेड़ा इमाम हुसैन नाल प्यार करेगा उनदे नाल मेरा रब भी प्यार करेगा, उनदे नाल मेरे पैगंबर भी प्यार करेंगे। कितना प्यार मेरे आका नू अपनी नवासे दे नाल। आइए ना तीसरी हदीस ते तवज्जो करते जाना। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, मेरे आका फरमाते ने हुसैनो मिन्नी व अना मिन्हु हुसैन। मेरे आका फरमाते ने सुनो सुनो कायनात दे लोगो मैं हुसैन विचों आ, मेरे विचों हुसैन, मैं हुसैन विचों आ, मेरे विचों हुसैन। जिस बंदे ने मेरे हुसैन नू तकलीफ दी है ना, जिस बंदे ने मेरे हुसैन नू दुख पहुंचाया उन्हें मैं मुहम्मद नू दुख पहुंचाया। जिस बंदे ने मैं मुहम्मद नू दुख पहुंचाया ना समझ लो ना उस बंदे ने अपने रब नू दुख पहुंचाया। जेड़ा बंदा रब नू दुख पहुंचाएगा उस बंदे दा ठिकाना जहन्नम बन जाएगी। अल्लाहु अकबर अल्लाह। आइए हजरत मोहतरम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने एक दफा मेरे आका तशरीफ फरमाने इंज करके सहाबाई किराम बैठे हुए ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ऐ मेरे सहाबा अगर कोई बंदा जन्नती देखना चाहे ना इस अल्लाह दी जमीन ते अगर कोई बंदा किसे नू जन्नती देखना चाहे ना अल्लाहु अकबर अल्लाह मेरे हुसैन नू देख लो। मेरा हुसैन मदीने दियां गलियां दे अंदर चलदा फिरदा रब दी जन्नत दा शहजादा है। अल्लाह अल्लाह इतना प्यार मेरे आका सय्यिदना हजरत इमाम हुसैन रजी अल्लाह ताला अन्हो दे नाल करया कर दे। मेरे आका फरमाते ने ओ दुनिया वालों कायनात दे लोगो हाँ हाँ अगर किसी बंदे ने दुनिया ते अल्लाह दी जमीन ते जन्नती देखना होए मेरे हुसैन नू देख लो। मेरा हुसैन अल्लाह दी जमीन ते चलदा फिरदा जन्नत दा मालिक, जन्नत दा हकदार, जन्नत दा नवाब, जन्नत दा शहजादा है। अल्लाहु अकबर अल्लाह। आइए हजरत मोहतरम अगे जरा तवज्जो करते जाना, गौर करते जाना। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह ताला अन्हो इंज करके बैठे हुए ने। सामने सय्यिदना इमाम हुसैन रजी अल्लाह ताला अन्हो चलते आ रहे ना। अल्लाहु अकबर अल्लाह। जदों अब्दुल्ला बिन उमर ने मेरे पैगंबर दे नवासे नू देखिया ना इमाम हुसैन नू देखिया जल्दी दे नाल खड़ा हो गया। कहने लगे मेरा प्यारा हुसैन आ गया, मेरा लाडला हुसैन आ गया, सोने बाप दा सोना बेटा आ गया, बहादुर बाप दा बहादुर बेटा आ गया, दलेर बाप दा दलेर बेटा आ गया, जुर्रतमंद बाप दा जुर्रतमंद बेटा आ गया। अल्लाहु अकबर अल्लाह। इंज करके जदों करीब आए ना अहलन व सहलन
مرحبا آکے آئے اللہ پیار کیتا ہے محبت کیتی ہے حضرات محترم آج کالیاں زبان والے کالیاں شکلاں والے کالے دل والے صحابہ دے بارے بغض رکھ دینے کہندے نے صحابہ کرام اہل بیت نال پیار نہیں کر دے نبی دے گھرانے والیاں نال محبت نہیں کر دے نانا رب کعبہ دی قسم سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ پیار دے جملے بول دے پینے محبت دے ترانے بول دے پینے سیدنا عبداللہ بن عمر کون ہے اللہ اللہ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے باپ بھی پیار کر دائے بیٹا بھی پیار کر دائے باپ عمر بھی محبت کر دائے بیٹا اللہ اللہ بیٹا عبداللہ بھی سیدنا حضرت حسین نال محبت کر دینے اللہ اکبر اللہ آئیے حضرات محترم ایک اور میں نو حدیث یاد آگئی حدیث بڑی کمال ہے کمال درجے دی حدیث ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم عصر دی نماز ادا کیتی ہے کون سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال پیارے علی نے اللہ عصر دی نماز پڑھ کے جدو مسجد تو باہر نکلے نا چل دیاں ایک گلی اندر پہنچے نا دیکھیا کیے حضرت سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ بچیاں نال کھیڑ دے پینے اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے انج کر کے پیارے حسن اٹھایا اپنے سینے نہ لگا لیا پیار کر دے پینے محبتاں کر دے پینے اللہ اکبر اللہ تنال ایک جملہ بول دیتا ہے پیارے ابو بکر صدیق فرما دینے اے پیارے علی تہاڈا بیٹا جڑا حسن نا اندی شکل انجوے جویں میرے محمد دی ہوندی صلی اللہ علیہ وسلم اے علی تیرے بیٹے حسن رضی اللہ تعالی عنہ انہ دی شکل نا میرے نبی تے نال مل دی جل دی ہے اتنا پیار اتنی محبت صحابہ کرام اہل بیت نال کریا کر دے نبی پاک دے کرانے نال اتنا پیار اتنی محبت کریا کر دے او سونیو چھوڑ دو نفرتاں چھوڑ دو گلے چھوڑ دو بغض صحابہ تے الزام لگانا صحابہ تے بہتان لگانا معاذ اللہ کہ صحابہ اہل بیت نال پیار نہیں کر دے صحابہ اہل بیت نال محبت نہیں کر دے صحابہ اللہ اللہ نبی دے کرانے نال محبت پیار نہیں کر دے رب کعبہ دی قسم او صحابہ نے جیرے اہل بیتو مر مٹن واسطے تیار نے میرا ابو بکر بھی پیار کردہ ہے پیارے عمر بھی پیار کر دینے پیارے عثمان بھی پیار کر دینے آج میرے عمر دے بارے ظالم بدبخت کالیاں زبانہ والے کالیاں شکلہ والے دیوار دے میرے عمر دا نام لے کے اگے لکھ دینے لانتی عمر معاذ اللہ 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 اے او عمر رب کعبہ دی قسم ہے عمر خود بھی اہل بیت نال پیار کر دائے تے عمر دی اولاد بھی اہل بیت نال پیار کر دی ہے اللہ اکبر اللہ آئیے حضرات محترم یہ چھوڑ دو الزام بہتان لگانا صحابہ کرام تھے صحابہ تے اہل بیت واسطے اپنی جانہ دین واسطے قربان نے مان لو جان قربان کرنے واسطے تیانے اہل بیت واسطے اللہ اکبر اللہ آئیے ذرا آگے توجہ کر دے جانا غور کر دے جانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم آئیے نظرہ توجہ کر دے جانا غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا وا میں جنہ باتاں دا تذکرہ کرنا چاہنا وا اہل بیت والے عظمت والے شان والے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ نبیوں نال پیار کر دینے صحابہ کرام نال محبت کر دینے خود میرا رب نال پیار کر دائے
ہے اللہ اللہ سونیا کیوں نہ ایک محبت دا ترانہ گا جاواں کیوں نہ محبت ایک گیت گا جاواں اللہ دی قسم اٹھا کے کہنا ساڈے دلاں دے اندر اہل بیت دا پیار ہے ساڈے دلاں دے اندر اہل بیت دی محبت ہے ساڈے دلاں دے اندر امام حسین دی محبت ہے ساڈے دلاں دے اندر امام حسن دا پیار ہے ساڈے دلاں دے اندر علی دی محبت ہے ساڈے دلاں دے اندر امہات المؤمنین دی قدر ہے اہل بیت دے نال پیار کرن والے ہاں اہل بیت نال محبت کرن والے ہاں اہل بیت تو مر مٹن والے ہاں اللہ اکبر اللہ سونیا میں ایک ترانہ گانا چاہنا وا سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے بارے کون امام حسین رضی اللہ تعالی عنہ اللہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال حسن و حسین اللہ دی قسم نانا بھی بے مثال ہے نواسے بھی بے مثال نے دماد بھی بے مثال نے اللہ بیٹیاں بھی بے مثال نے بیویاں بھی بے مثال نے اہل بیت والے بھی بے مثال نے میرے پیغمبر دا ہر صحابی نرالا ہے ہر صحابی بے مثال ہے ہر صحابی عظمت والا ہر صحابی شان والا ہر صحابی مقام والا اللہ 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 میں قربان جاواں حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال نبی جی دے گھرانے دی نہیں مل دی مثال اچھی کو سبحان اللہ جڑے اہل بیت نال پیار کر دینے محبت کر دینے کھل کے کہنا سبحان اللہ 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 تاکہ پتہ چل جائے اہل بیت نو منن والے اہل بیت نال پیار کرنے والے بیٹھے نے حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال نبی جی دے گھرانے دی نہیں مل دی مثال حسن دا رب نے شان ودایا حسین اعلیٰ رتبہ پایا حسن دا رب نے شان ودایا حسین اعلیٰ رتبہ پایا کربل چ سر کٹانے دی نہیں مل دی مثال نبی جی دے گھرانے دی نہیں مل دی مثال اللہ اکبر اللہ آئیے حضرات محترم آخری باتاں توجہ کرتے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ ادھر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جدو رب نو پیارے ہو گئے دنیا چھوڑ کے چلے گئے نا اللہ اکبر اللہ دور خلافت شروع ہو گئی حضرت یزید دی دور خلافت شروع ہو گئی ادھر امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ پاک اندر زندگی بسر کر رہے نے مدینہ دا گورنر مروان نامی بندہ مدینہ دا گورنر بنیا ہویا ہے ادھر یزید نے پیغام گل دیتا ہے یزید نے ایک سنیا گل دیتا ہے اللہ اکبر اللہ جرا مدینے دا گورنر نا مروان انہوں ایک پیغام گلیا انج کرو نا امام حسین رضی اللہ تعالی عنہ نو کہونا میرے ہاتھ دیا کہ بیعت کر لے میری بیعت نو من لوے اللہ امام حسین نے ساتھیاں نال مشورہ کیتا دسو نا کی کرنا چاہیے سارے ساتھی کہن لگے اے حسین انج کرو نا تسی مکہ مکرمہ اندر چلے جاؤ مکہ مکرمہ دے اندر محفوظ رہو گے اللہ اکبر اللہ ساتھیاں دے مشورے دے نال جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ اندر پہنچے نا شیب ابی طالب اندر جا کے ڈیرہ لگا لیا چند دنوں تے گزارے نا اللہ اکبر اللہ ادھر کوفے والیاں دا پیغام آ گیا کوفے والے نے خط لکھنے شروع کر دیتے نے
اے حسین آ جاؤ نا کوفے اندر آ جاؤ اسی تواڈے نال بڑا پیار کرنے اسی تواڈے بڑے منتظر آ کے خلافت سنبھالو نا اسی بڑے بے تاب ہو رہے اے حسین ساڈے کول آ جاؤ دین دا کام کرو نا کوفے اندر آ کے کرو نا اللہ اکبر اللہ تعداد انہوں نے خط لکھے امام حسین رضی اللہ تعالی عنہ نو انج کر کے میرے پیارے حسین نے ساتھیاں نال مشورہ کیتا ہے اے ساتھیو دسو نا ادھر کوفے چو پیغام آیا ہے کوفے والیاں دے خط آئے نے اللہ اکبر اللہ مینوں کوفے دی دعوت دے رہے نے دسو نا کی کرنا چاہیے ہے اللہ ساتھیاں نے مشورہ دیتا ہے نا انج کرو نا اپنا ایک نائب مقرر کر کے نا پہلے کوفے دے حالات دا جائزہ لونا کوفے دے حالات چیک کرو نا اللہ اکبر اللہ ادھر میں امام حسین دا نائب مسلم بن عقیل نو اللہ نائب بنا کے کوفے دی طرف روانہ کر دیتا ہے اللہ اکبر اللہ چل دیا جدو کوفے اندر پہنچے نا ایک کوفے والیاں نے بڑا پیار کیتا ہے بڑیاں محبتاں کیتیاں مسلم بن عقیل دے نال اللہ اکبر اللہ کم و پیش 18,000 کوفیاں نے انج کر کے مسلم بن عقیل دے ہاتھ تے امام حسین دی بیعت کر لئی اے مسلم بن عقیل گل سنو نا انج کرو نا حضرت حسین نو کوفے اندر بلا لو اسی ان دے واسطے اپنی جاناں دین واسطے تیار ان دے نال وفا کران گے حسین نال محبت کران گے حسین نال پیار کران گے اللہ اکبر اللہ ان جدو 18,000 کوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے امام حسین دی بیعت کر لیے نا تے مسلم بن عقیل نے خط لکھیا چٹھی لکھی اے حسین آ جاؤ کوفے اندر آ جاؤ کوفے والے بڑے وفادار نے کوفے والے بڑے پیار کرنے والے نے کوفے والے بڑیاں محبتاں کرنے والے نے اللہ اکبر اللہ اے خط اے چٹھی جدو امام حسین رضی اللہ تعالی عنہ تک پہنچی نا اللہ اکبر اللہ جدو تیاریاں کر لیاں نا امام حسین نے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ آئے اے حسین کوفے اندر نہ جاؤ اے کوفے والے بڑے بے وفا نے اے کوفے والیاں نے تیرے بابے علی دے نال بھی بے وفائیاں کیتیاں نے اے کوفے والیاں نے تیرے ویر حسن دے نال بھی بے وفائیاں کیتیاں نے اے حسین نہ جاؤ کوفے اندر نہ جاؤ کوفے دے حالات بہتر نہیں کوفے دے لوگ اللہ بہتر کوئی نہیں اللہ اکبر اللہ ایک اور صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بھی آئے آ کے کہنے لگے اے نبی دے نواسے اے حسین گل سنو نا کوفے اندر نہ جاؤ اگر میں نو پتہ چل جائے میں تواڈی سواری دے اگے لیٹ جاواں اگر تسی رک جاؤ تے میں تواڈی سواری دے اگے لیٹن واسطے تیار ہو جاواں گا لیکن اے حسین کوفے اندر نہ جاؤ کوفے اندر نہ جاؤ انج کر کے گلاں جدو ختم ہویاں نا میرے حسین نے کوفے والیاں دے خط نکالے اللہ کوفے والے دیاں چٹھیاں نکالیاں مسلم بن عقیل دا خط نکالیا اللہ اکبر اللہ کہنے لگے دیکھو نا ایک کوفے والیاں دے خط آئے نے مسلم بن عقیل دا خط آیا اللہ اکبر اللہ ہائے ہائے سونیو انج کر کے سفر روانہ ہو گیا ہے ذوالحج دا مہینہ ہے جدو سفر مکہ مکرمہ چو شروع ہو گیا میرے حسین دے نال 72 لوگاں دا قافلہ اہل بیت والے نبی دے گھر والے کوفے دی طرف روانہ ہو گئے چل دیا ایک جگہ تے پڑاؤ ڈالیا لوگاں دے نال ملاقاتاں ہو رہی نے لوگ پیغام دے رہے نے لوگ سنیا دے رہے نے حتیٰ کہ انہاں کوفے والیاں نے بے وفائیاں کر دیتیاں نے اور جرے 18,000 کوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے امام حسین دی بیعت کیتی ہے نا ادھر عبید اللہ ابن زیاد اے ظالم تے بدبخت انہیں ایک تمکی لائی اللہ لاتے کوفے والیاں نے مسلم بن عقیل دا ساتھ چھوڑ دیتا ہے کلیاں رہ گئے مسلم بن عقیل حتیٰ کہ انہاں ظالمہ کوفے والیاں نے میرے مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے اللہ اکبر اللہ اے خبراں پھیل دیاں جدو امام حسین تک پہنچیاں نا اے حسین تیرے پیار
پیارے ویر نو کوفے والیاں نے بے دردی نال شہید کر دیتا مسلم بن عقیل نو شہید کر دیتا میرے حسین دیاں کانچوں آنسو آ گئے زارو کی تار رون لگے زبان چو پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون ہائے ہائے ایتے او کوفے والے سی جنہ میرے ویر مسلم بن عقیل دے ہاتھ تے میری بیعت کیتی ہے اج میرے ویر مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے اللہ اکبر اللہ میں قربان جاوا ہائے روئی جا رہے نے اکاں چوں آنسو بہائی جا رہے نے ایک کوفے والے بے وفا ہو گئے نے کوفے والے بدل چکے نے انج کر کے میرے حسین نے قافلے والے انو جمع کیتا ہے دسو نا ہن کی کرنا چاہیدہ ہے قافلے والے کہنے لگے اے حسین گل سنو اسی اپنے ویر مسلم بن عقیل دا بدلہ لے کے جاواں گے خون دا بدلہ لے کے جاواں گے ہائے ہائے سفر اگے روانہ ہو گیا چل دیاں حضرات محترم ایک اور جگہ تے پڑاؤ ڈالیا ایک اور جگہ تے خیمے لگا لے ہائے جدو میدان کربلا دا اللہ میدان کربلا قریب آیا نا خیمہ لگا لیا انج کر کے امام حسین رضی اللہ تعالی عنہ نے سارے ساتھیاں نو جمع کیتا ہے اکٹھیاں کیتا ہے اللہ اکبر اللہ ایک بہت پیارا خطبہ دیتا ہے ایک شاندار خطبہ ارشاد فرمایا اللہ اللہ تے امام حسین فرما دینے اے میرے ساتھیو اگر چاندے ہو تے واپس چلے جاؤ اگر چاندے ہو تے واپس پلٹ جاؤ انج کر کے دیوا بند کر دیتا ہے اے راہ دی تاریخی اندھیرا ہے جے راہ پلٹنا چاہے واپس مدینے اندر چلا جائے اللہ اکبر اللہ ہے جدو دیوا بند کر دیتا نا جدو دوبارہ دیوا آن کیتا نا اللہ دی قسمیں جتنے پہلے بیٹھے ہوئے سی اتنے ہی بعد اندر بیٹھے ہوئے نے اللہ اکبر اللہ امام حسین فرما دینے اے ساتھیو تسی پلٹ کے کیوں نہیں گئے ساتھیاں نے جواب دیتا اے حسین یاری حسین دے نال ہوئے تے اسی حسین نو کلیاں چھڑ کے میں چلے جائیے ہائے مرانگے تیرے نال جیوانگے تیرے نال اگر شہید کیتے گئے تد بھی ٹھیک ہے اگر اللہ رہائیاں مل گئیاں مدینے اندر جاوانگے تے کٹھے جاوانگے اگر کربلا چ شہید کیتے گئے رب دی جنت اندر بھی کٹھیاں جاوانگے حضرات محترم ادھر 10 محرم دا دن آ گیا صبح دا وقت اللہ اکبر اللہ گل شارٹ کٹ کر جاواں گل مختصر کر جاواں امام حسین نے ایک اور خطبہ ارشاد فرمایا اپنی بیٹی نو درس دیتا ہے اپنی بہن نو درس دیتا ہے اپنی بیوی نو درس دیتا ہے اے میری بیوی گل سن لے اے میری بیٹی گل سن لے اے میری بہن گل سن لے اگر اس کربلا دی اندر سانو شہید کیتا جائے تسی واہ ویلا نہیں کرنا اللہ صبر کرنا ہے ہائے حسین میں تیری جرت تو قربان جاواں اے حسین میں تیرے صبر تو قربان جاواں کتنا پیارا درس دے رہے ہیں کتنا پیارا پیغام دے رہے ہیں گھر والیاں نو انج کر کے کوفے والے دیاں فوجاں جدو میدان اندر آ گئیاں نا اللہ اکبر اللہ امام حسین رضی اللہ تعالی عنہ نے انج کر کے کوفیاں دے خط نکالے ایک ایک خط پڑھ کے سنائی جا رہے ہیں اللہ اکبر اللہ لیکن کوفے والے بے وفا ہو گئے نے کوفے والے نے میرے حسین دا ساتھ چڑھ دیتا ہے اللہ دی قسمیں ایک شاعر بولیا جٹ کے زبان اندر پنجابی زبان اندر ایک شاعر بولیا اس حدیث مبارکہ دا ترجمہ کر دینے پتہ کی کہندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا امام حسین رضی اللہ تعالی عنہ کوفے والیاں دے سامنے نا
انہاں فوجیاں دے سامنے خط پڑھ پڑھ کے سنائی جا رہے نے، فلاں نامی بندہ کتے ہے، انہاں بھی ہاتھ اندر تلوار اٹھائیے، فلاں نامی بندہ کتے ہے، فلاں بندے دا خط تے نام لکھیا ہے، فلاں نامی بندہ کتے ہے، وہ میدان اندر آیا، ہاتھ اندر تلوار پکڑی ہوئی ہے، اللہ اکبر اللہ، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں روایا گیا ہوں، ہے بابا علیمہ میری فاطمہ ہے، میں بائی حسن کا نانا خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواسہ محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، اللہ اکبر اللہ۔ حضرات محترم انج کر کے امام حسین رضی اللہ تعالی عنہ جنگ شروع ہو گئی، لڑائی تے قتال شروع ہو گیا، ادھر عبید اللہ ابن زیادہ فوجیاں چو ایک جوان اگے آندا، ادھر اہل بیت والا میدان اندر جاندا ہے، اس عبید اللہ ابن زیاد دے فوجی نو جہنم واصل کر دیندے نے، حتیٰ کہ انہاں ظالماں نے رل مل کے میرے حسین تے حملہ کر دیتا ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا میرے حسین دا بیٹا عبداللہ سونیوں انج کر کے انہاں ظالماں نے وار کیتا ہے نا، امام حسین رضی اللہ تعالی عنہ دا بیٹا عبداللہ کٹ کے زمین تے گر گیا ہے، ایک اور اہل بیت والیاں چو کٹ کے زمین تے گر گیا، ہائے ہائے میرے حسین نے انج کر کے جوانہ دیاں لاشاں اٹھائیاں نے، انج کر کے نالے صبر کری جا رہے نے، صبر دا درس دے جا رہے نے امام حسین رضی اللہ تعالی عنہ، حتیٰ کہ امام حسین رضی اللہ تعالی عنہ نے ہاتھ اندر تلوار پکڑ لیے، انہاں کافراں دا مقابلہ کر دے پین، کوفیاں نو جہنم اندر واصل کر دے پین، کافی دے لڑ دے رہے نے، حتیٰ کہ انج کر کے انہاں ظالماں نے میرے امام حسین تے حملہ کیتا نا، امام حسین رضی اللہ تعالی عنہ نو کافی زخم لگے، کافی زخم لگے، آخری بیٹا ہے 6 ماہ دا بیٹا ہے، انج کر کے ہاتھ اندر اٹھایا ہے، امام حسین فرما دینے اوے کوفے والے ہو تہاڈی لڑائی تے میں حسین دے نال، تہاڈی دشمنی تے میں حسین دے نال، اے میرا 6 ماہ دا بیٹا ہے، اے پانی تو ترسدا پیا ہے، اندا کیا جرم ہے، اندا کیا قصور ہے، حتیٰ کہ انہاں ظالماں نے پانی دین دے بدلے انہاں ظالماں نے تیر چلایا ہے، انج کر کے امام حسین دا 6 ماہ دا بیٹا گردن اندر آ کے تیر لگائے، اللہ دی قسم رب نو پیارا ہو گیا، امام حسین نے انج کر کے 6 ماہ دا بیٹا زمین تے لٹایا تے گلے چو تیر نکالیا، خون دا پھوہارا نکلیا، انج کر کے لپ پری تے آسمان وال اٹھا دیتے، اے کائنات دے ربا اللہ میں اپنا آخری بیٹا 6 ماہ دا اللہ تیرے رستے اندر قربان کر دیتا ہے، انہاں ظالمہ نے میرے حسین تے جدو حملہ بول دیتا ہے نا، اللہ کے میرے حسین جدو زمین تے گرے نا، ایک ظالم اگے بڑھیا انہیں تلوار دا وار کیتا ہے نا، میرے حسین دی گردن تن
تو جدا کر کے رکھ دیتی. سونے خدا دا نام گل مکن لگی ہے. سونے ایک نقطے دی گل کرنا چاہنا وا. ہائے ہائے ادھر میرے حسین دا اللہ دی قسم جسم کربلا دے میدان اندر پہ آئے. انہاں ظالماں نے گردن اٹھائی تے انج کر کے کوفے دی طرف لے کے جا رہے نے. ہائے اسی قافلے اندر میرے حسین دی بیوی موجود ہے. اس قافلے اندر میرے حسین دی بیٹی موجود ہے. اسی قافلے اندر میرے حسین دی بہن بھی موجود ہے. ہائے سونیا اس بہن دے دل تے کیا گزردی ہوئے گی. اس بہن دے دل تے کیا گزردی ہوئے گی. اس بیوی دے دل تے کیا گزردی ہوئے گی جنہاں دیاں اکاں دے سامنے اس شوہر دی گردن تم تو جدا کر دیتی ہوئے گی. حتیٰ کہ میرے امام حسین رضی اللہ تعالی عنہ دی جدو گردن تم تو جدا کر دیتی. حضرات محترم حدیث پاک اندر میں پڑھیا ہے انج کر کے انہاں کوفے والے نے میرے حسین دا سار ایک ٹیبل تے جا کے رکھ دیتا ہے. ایک پلیٹ اندر عبید اللہ ابن زیاد ظالم بادشاہ ان دے سامنے جدو پیش کیتا ہے نا تے انہیں ان دے ہاتھ اندر ایک چھڑی ہے. اس چھڑی دے نال میرے حسین دے رخساراں تے چھڑی ماردا پیا ہے. اللہ نے چہرے تے چھڑی ماردا پیا ہے. میرے پیغمبر دا صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بزرگ وڈیری عمر دے بابے انج کر کے ہاتھ بن کے بہ گئے نے. اوے ظالمہ بدبختہ نہ مار چھڑیاں میرے حسین دے مکھڑے تے. اوے نہ مار چھڑیاں میرے حسین دے چہرے تے. اے او چہرہ ہے جس چہرے نو آمینہ دے لال چوسیا کر دے. اے او مکھڑا ہے جس مکھڑے نو اللہ دے پیغمبر بوسہ دیا کر دے. حتیٰ کہ 10 محرم دا دن سی جدو انہاں ظالمہ نے میرے حسین نو شہید کر دیتا ہے بڑی بے دردی نال. حضرات محترم آخری بات جس عبید اللہ ابن زیاد نے میرے حسین دے مکھڑے تے چھڑیاں ماریاں سی چھڑیاں لگائیاں سی. ایک وقت آیا جدو عبید اللہ ابن زیاد نو موت آئی مر گیا دنیا چھڑ کے چلا گیا. اسی چوک اندر اسی جگہ دے اندر ان دی لاش پئی ہے. سونیو میرے رب نو اہل بیت نال کتنا پیار ہے. اہل بیت نال میرے رب نو کتنی محبت ہے. اللہ دی قسم اللہ تعالی نے ایک سانپ نو مسلط کر دیتا ہے عبید اللہ ابن زیاد تے. او سانپ آیا اسی عبید اللہ ابن زیاد اسی جگہ تے ڈنگ ماردا پیا ہے جتے اس ظالم نے سیدنا امام حسین دے مکھڑے تے رخساراں تے چھڑیاں ماریاں سی. سانپ آیا اسی جگہ تے اللہ نو ڈنگ ماردا پیا ہے اینو ڈسدا پیا ہے. رب نے عبرت ناک بنا دیتا. رب نے ایک سبق دے دیتا ہے جیڑا میرے اہل بیت والیاں نال نفرت کرے گا میرے نبی دے کرانے والیاں دے نال بغض رکھے گا برا سلوک کرے گا ان دا انجام دنیا اندر بھی برا ہے قبر اندر بھی برا ہے آخرت اندر بھی برا ہوئے گا. اللہ کے دعا ہے جو سنیا سنایا مولا کریم عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya. Thank you.